الحمد لله الذي لم يزل عالما حمدا صمدا سميعا بصيرا حي قيوما عليما خبيرا نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله عبد الله ونبيه محمدا رحمة للعالمين موجودا ومحبوبا ومقصودا على الحق كمال وحدة أدمته بالأطوار والأنوار وحدة كاملة وعاملة وشاملة ومتقنة ومؤمنة ذي الجلال بالبراهين التي لم يسبق إليها من مخلوق ومرصود ومعصوم صاحب علم وحكم ونظم ورسم وقدم على القدر سيدا معدلا سيدا وغشفا سيدا وأنورا سيدا وأعلما سيد العلا فخر الرسل هادي السبل إمام الكل نشهد أن سيدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين
معزز و مکرم ذی وقار سامعین عظام مخلصین مسلمین موحدین بزرگوں نوجوان دوستو السلام علیکم۔ بحمد اللہ و بفضل اللہ مرکزی اشاعت التوحید والسنہ دے اس پروگرام دے اندر مرکزی اشاعت التوحید والسنہ دے مدرس اور استاد مناظر بھی انہوں نے خوبصورت انداز نال اللہ دے قرآن نال تبلیغ اور واعظ و نصیحت کردیا ہویا تواڈے دلاں نوں منور فرما چکے ہیں۔ میں اللہ دے قرآن مقدس وچوں آیت مقدسہ تلاوت کیتی ہے۔ دعا ہے اللہ رب العزت اسے دے مطابق صحیح اور حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ عز و جل نے امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذریعے نال اپنی پاک کلام قرآن مقدس نو امت محمدیہ دے ہر فرد واسطے دنیا اور آخرت دی سرخ روئی اور کامیابی دا ذریعہ بنا کے بھیجیا ہے۔ دنیا دے حوادثات اور شیطانی افعال قبیحہ تو محفوظ رہن واسطے امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ دے دین اور قرآن کلام اللہ دے مطابق اسے طرز اور انداز نال چل دیا ہویا تمام دی تمام زندگی دے اندر ہمیشہ ہر لمحے اور لحظے دے اندر یہ کوشش فرمائی ہے کہ کسی طرح امت اللہ دی کتاب قرآن مقدس نال تعلق اور جوڑ پیدا کر دیا ہویا شیطان دے اس جال اور چنگل کو محفوظ ہو جائے جس دا ابتدا تو وعدہ کر کے آیا ہے۔ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہو جائے مشکل اور گمبھیر حالات دے اندر کلمہ اسلام لا الہ الا اللہ نو اس طرز اور انداز نال پہنچایا ہے کہ اس محنت دے اندر اور اس اللہ دے قرآن دی تبلیغ اور واعظ و نصیحت دے اندر جو بھی اثر انداز ہوندہ گیا ہے امام الانبیاء محمد مصطفیٰ دے دین حق والے گروہ اور ٹولے دے اندر شامل ہوندہ گیا ہے۔
اور اللہ پاک نے افعال قبیحہ تو اس دی پہلے شناس کروائی ہے کہ دھیان کرنا ہے شیطان بھی اسے چیز دا میرے سامنے دعویٰ کر کے گیا ہے لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ، اور قرآن مقدس بھی اسے بات تو پہلے بھی آگاہ فرما رہا ہے کہ دو جماعتاں اور دو گروہ ہیں، دو پارٹیاں ہیں۔ ایک او گروہ تے جماعت ہے جس بھی تعلیم تے تربیت امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائی ہے، اور اس انہاں دے اندر داخل ہے صراط الذین انعمت علیہم، اور دوسرے مقام دوتے کہ جڑے صرف کھوکھلے دعوے ایمان اور اسلام دے رکھ دیا ہویا، ظاہری لیبل لگایا ہے مگر اپنے اندر طہارت اور پاکیزگی نہیں پیدا کی تھی، وہی انسان جدن بھی تھڑکیا ہے تو یقیناً شیطان دی گروہ اور پارٹی دے اندر داخل ہویا ہے، اور شیطان دا کم ہے زندگی دے ہر موڑ اور معاملے اور مرحلے دے اندر وہ تا کوشش دے اندر ہے کہ کسے طریقے اس انسان نو میں اپنی گروہ اور پارٹی دے اندر شامل کراں، تاکہ جس انسان دی خاطر مینوں قیامت دی صبح تک واسطے لعنت دا مستحق بنایا گیا ہے، ان علیک لعنتی الی یوم الدین، تے انسان دی خاطر میں قیامت دی صبح تک واسطے لعنتی بنیا، ہر لمحے اور لحظے دے اندر او دی کوشش ہے ہاں جی اگر ایمان تے اسلام دے اندر داخل ہو گیا بندہ او طرز اور طریقہ اپنائے جڑا اللہ دی کتاب قرآن نے سکھایا ہے، تو یقیناً شیطان اور بھاویں اس دی ذریت جتنی بھی محنت اور کوشش کر دی مر جائے، اس ظاہری اور باطنی ایمان تے اسلام نال تعلق تے جوڑ پیدا کرن والے بندے دے ایک والد تے بھی شیطان دا اثر نہیں ہو سکتا۔ اسے واسطے اللہ کریم نے فرمایا ہے الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت، بندے جنہوں نے ایمان لے آندا ہے محمد الرسول اللہ نال تعلق تے جوڑ پیدا فرمایا ہے، پیارے پیغمبر محمد الرسول اللہ دے دین تے اسلام دے پیغام دے اندر اثر لیندیاں ہویا پیغمبر دی جماعت تے ٹولے دے اندر شامل ہوندے گئے، میرے محمد الرسول اللہ نے اپنی اس انداز نال محنت فرمائیے، اللہ فرماندا ہے او دنیا کائنات والے
تانوں دنیا کائنات دے اندر ہزاراں ٹولے تے جماعتاں ملنی آئے مگر سارے چوں نکھری اور نتری ہوئی جماعت تے ٹولا ہے تا او گروہ ہے جڑا میرے محمد الرسول اللہ نے قرآن نال تیار فرمایا ہے والذین آمنوا یقاتلون فی سبیل اللہ ہن اس مقام دوتے اللہ کریم نے فرمایا ہے او ایماندارو میرے محمد الرسول اللہ دے حزب تے گروہ دے اندر آون والے ہو میرے محمد الرسول اللہ نال چاچو آون والے ہو میرے پیغمبر دے خدام تے غلام بنن والے ہو میرے محمد الرسول اللہ دے ہاتھ تے بیعت کر کے اسلام دے اندر داخل ہون والے ہو جدن سینے دے اندر قرآن آیا ہے اندر تواڈے ایمان پیدا ہویا ہے تا ظاہر دوتے اسلام لے آندائی نہیں وقت میں اللہ اعلان پہ کرے نگا یقاتلون فی سبیل اللہ میرے محمد الرسول اللہ دا گروہ تے جماعت ہے اس نو زندگی دے کئے موڑ دوتے بھی منافقہ کولو ڈرن دی ضرورت نہیں ہے شیطانہ کولو ڈرن دی ضرورت نہیں ہے طاغوت دے پجاریاں کولو ڈرن دی تے بزدل بنن دی ضرورت نہیں ہے والذین کفروا یقاتلون فی سبیل الطاغوت ذرا فرق تا دیکھو میرے محمد رسول اللہ دی جماعت والے ہو تو سجدن بھی حرکت کریں دے ہو میں اللہ دی خاطر تے میرے رسول دی خاطر تہاڈا اٹھنا تے بیٹھنا بھی میرے پیغمبر دی سیرت نال تہاڈا کھاونا تے پینا بھی میرے پیغمبر دی سیرت نال تہاڈی حرکات و سکنات بھی میرے پیغمبر دی سیرت نال تو سجدن میں اللہ دے رستے دے اندر نکل دے ہو تا ایو ٹھان کے نکل دے ہو کہ دنیا کائنات دے کانٹھے گلابیانوں لتر مار دیتے رو اسا اپنی نواباں تے چودھریاں نو بھی چھوڑ چکے آئے ساڈا ربط تے تعلق محمد دی سونی جماعت نال ہے محمد دی پاک قرآن نال ہے محمد الرسول اللہ دی سیرت نال ہے اللہ کریم فرماندا ہے جدن میرے پیغمبر دے ہاتھ دے اندر اپنا ہاتھ دیتا ہی نہیں وہ تو زندگی دے کئے موڑ دوتے اے خطرہ نہ پہ کرے آئے جو تاغوت دے پجاری توڑیاں اتے گردنہ دے چڑھوائے سیل کیونکہ اے مومن بندیاں دا خاصا اے پہ آگا جدر دل وچو دلو میں اللہ نال ربط تے تعلق قائم ہونے جدر دلو میں اللہ نال یاری لگوانے شڑا زبانی کلامی نہیں تصدیقم بالقلب جدر جڑے ایمان تے اسلام دی تصدیق تائے حضرت انسان دا قلب کھلوتا کریں دائے وقت اللہ فرمان دائے زندگی دے کائے موڑ دوتے بھی شیطان دے حزب تے دے گروہ دے کولوں کدائی بھی نہیں مغلوب تھی وڑا کدائی بھی نہیں تو ساں دے کولوں ڈرنا کیونکہ جنہ دے ہاتھ دے اندر میں اللہ دے قرآن دا سچا کلام تے بیان کھلوتا ہوں دائے دنیا کائنات دیا طاقت جمع ہو جاویں اللہ فرمان دائے انہ قید الشیطان اللہ کریم نے فرمایا ہے تو سا میری خاطر لڑن والے ہو تو سا میری خاطر بستر چاہن والے ہو تو سا میری خاطر وطن و بے وطن ہون والے ہو میرے محمد الرسول اللہ دی جماعت آ گئے جڑے در بدر تا ہوں دے ودے گئے اپنے لکھاں تے کروڑاں دیاں جداداں تا قربان کی دیاں دین اپنا نسب تے خاندان بھی چھوڑیاں دین مگر تائیاں دے پائن کیونکہ اسا محمد الرسول اللہ دے گروہ دے اندر شامل ہو گیا ہے وقت اللہ فرماندا ہے هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور اے او بندے نو پائے
جنہاں نے میرے محمد دا حزب قبول کر لیا ہے، جنہاں نے میرے محمد دا اعلان من لیا ہے، جنہاں نے میرے محمد دے بیان دا قرآن من لیا ہے، جنہاں نے اپنے آپ نو میرے محمد دے حوالے کر چھوڑیا ہے، اور لہذا دنیا کائنات والے کن کھول کے سن لائے، بھاوے اپنے وقت دے ٹھاکر بھی کیوں نہ ہوئے، سید تے قفراج تے مہر بھی کیوں نہ ہوئے، مگر انام دا تعلق میرے محمد رسول اللہ دی جماعت نال یا اللہ فرماندا ہے اولئک حزب اللہ۔ کان کھول کے سن لاؤ، اے بھاوے گلوں ننگے نے، بھاوے اتوں ننگے نے، بھاوے انہوں کھاون دی کوئی چیز مل دی ہے تے کوئی نہیں مل دی، مگر یہ یاد رکھو اے تواڈے بنائے ہوئے نہیں ہیں، بلکہ جماعت کہیں دی جماعت۔ شیطان نے تو مقابلہ کیتا ہے نا کہ آج جنہاں دی خاطر مینوں لعنتی بڑھیندا پیا ہے، میں انہاں صراط مستقیم دوتے نہ آوڑ دے سا۔ اللہ فرمایا جا پھر تیرا مقابلہ ہے، مگر ایک چیز سنو، الا عبادک منہم المخلصین، سچے دل نال جیڑا میرے محمد رسول اللہ دے گروہ اور پارٹی دے اندر جماعت دے اندر داخل ہو گیا۔ اللہ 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 کریم نے فرمایا ہے میرے محمد رسول اللہ نال ملن والے ایک ادائی خطرہ نہ پہ کرے آئے جو شیطان حملہ کر دے سی۔ شیطان زندگی دیکھا ہے موڑ دوتے بھی اس چیز تو ڈرنا تے خوف کھامنا، اگر جی یہ جی خطرہ رکھنا تو وقت چوڑیاں پاتے گھر بیٹھو۔ یقاتلون فی سبیل اللہ، فرق ہے پیا اللہ فرمایا ہے تو سا میری خاطر لڑ دے ہو تے او جڑے نو پائے یقاتلون فی سبیل الطاغوت، او تاغوت دے پجاری نو پائے اپنے آبا و اجداد نو منن والے انہاں دی سیرت تے چلن والے آئے اگوں تا اللہ فرمایا ہے جے تانوں خطرہ پیدا ہونے لگی ان قید الشیطان کان ضعیفا۔ اے اللہ امام الانبیاء محمد رسول اللہ دی بارے نہیں کہہ رہا، توجہ کرے، اللہ محمد رسول اللہ دی جماعت وال پہ آندا ہے، اللہ محمد رسول اللہ دی گروہ دی گل پہ کریندا ہے، اے اتھے اللہ محمد رسول اللہ دی منن والے مو پہ آندا ہے ان قید الشیطان کان ضعیفا۔ او بندے ہو میرے محمد رسول اللہ دے منع والے ہو، میں اللہ دے دین والی کتاب دے قرآن دوتے عمل پیراؤ کے چلن والے ہو، شیطان باویں جتنا بھی زور لیندہ رہ ونجے اس شیطان تے پلیت دا منافق دا تسا ایماندار دوتے زور چلنا کوئی نہیں۔ ایماندار دوتے بولو تھوڑی میرے خیال ہے میں مکی پئی ہے۔ اللہ اپنے محمد رسول اللہ دے یاروں پہ آدھا ہے کہ انہاں دے سینے دے اندر قرآن آیا ہے تا انہاں دے اتے بھی شیطان اثر نہیں کر سکتا، تے جدر محمد رسول اللہ دیا جتیا دے اندر بیٹھن والے تے شیطان پلید دا اثر نہیں ہوندہ، تے کیویں امام الانبیاء محمد رسول اللہ تے خود ذات اثر ہو سکتا ہے۔ اللہ فرماندہ ہے چونکہ اے اندر تے باہر بھی میں میرے محمد رسول اللہ دا گروہ تے جماعت پاک ہے پئی، اے او جماعت کہ جنہاں دے ایمان دیاں گواہیاں میں اللہ عرشہ تو کھلوتا دینا، اے او جماعت کہ نام میرا محمد رسول اللہ اگر زندگی دے کئے موڑ دوتے بھی کسے معاملے دے اندر کیوں کر کے اگر سوال چکرے وقت بھی میں اللہ برداشت نہیں کریں گا۔ اللہ فرماندہ
میرا محمد رسول اللہ تیرے کولو اگر کدائی بھی بھول چکو ونجی میں اللہ تو تینوں کیوں کر کے سوال کر لیندہ ہوں مگر تے محمد رسول اللہ دی جماعت تے پیغمبر دا ٹولا اتنا معصوم ہے اتنا دھوتیا گویا اتنا پاک ہے میں اللہ نو اتنا محبوب پیا کہ جنہاں نے تے پیغمبر دی خاطر اپنے آپ نو نہیں ویکھیا تے محمد رسول اللہ دے دین تے اسلام دی خاطر اپنا دنیا داری نو نہیں ویکھیا دین دا معاملہ ویکھیا ہے اللہ فرماندا اذا الذين يؤمنون بآياتنا قل سلام عليكم كتب ربكم على نفسه الرحمة اللہ کریم نے فرمایا ہے جیڑے میرے محمد رسول اللہ دے جماعتی ہیں کہ جدر میرے پیغمبر دے گلوں آندے پائے نہیں ایج نہیں جو کاٹن دے اندر ودے ہوئے ایج نہیں جو انہوں تلے آلے پکڑ لگے ہوئے ہوئے ایج نہیں جو انہوں زریگر دے کھسے لگے ہوئے ہوئے نہیں اتو ننگے بھی پیروں ننگے بھی چوٹا ٹاکیاں لگیاں ہویا مگر محمد رسول اللہ دے جماعتی پیغمبر دے حزب دے اندر داخل ہوئے کھلوتے اللہ فرماندہ ہے میں چونکہ انہاں دے واسطے ہوں ایمان دیا گرنٹیاں پیا دینا گا تا میں انہاں دے ایمان نو قیامت دی صبح توڑی آمن والے واسطے رشد و ہدایت دا نمونہ بنایا ہے کیونکہ میں اپنے پیغمبر نو ہدایت دا معیار بنایا ہے میں اپنے پیغمبر نو ہر لحاظ نال اعلیٰ بنایا ہے یہ میرا پیغمبر بھی اعلیٰ بنتا گیا ہے کہ میرے پیغمبر دی صحبت سنگت دے اندر بیٹھن والے بھی اعلیٰ بن دے گئے باویں کبھی شکل بھی کیوں نہیں پہ باویں وطنوں بے وطن بھی کیوں نہیں ہوئے ودے مگر جیوے میرے محمد رسول اللہ نہ غلطہ چون دے گئے اور اللہ فرماندہ ہے چل دے زمین دوتے ودے ہوں دے میں انہاں دی جتیاں دیا ہٹنو عرش تے گئے آپ اپنے جناب میراج دوتے گئے عرش تو بلند بھی اسونا دی جتیاں دی آہٹ پہنچا دینے آئے محمد رسول اللہ نو تھے کھلوتیاں گویا بھی سنوا دینے آئے سمعت خشخشت قدم کا اللہ دے پاک پیغمبر بھی سوال کریں دے پائے او بلالا میں جڑے ویلے میراج دوتے گیا گا میں اٹھے بھی جتیاں دی آہٹ سنیے میں نو پتہ کوئی نہیں آئی میں نو نال والے دربان نے دسیا یا رسول اللہ اے جڑی آہٹاں دے پائیے اے تلے زمین دوتے توڑا غلام بلال تحجد وستے اٹھے ودائے اللہ فرماندہ ہے اے میرے پیغمبر دے حزب دا کمال یا میرے پیغمبر دی جماعت دا کمال جڑے اندر تے باہر نہ دا طیب تے طاہر ہو گیا ہے اذا جاءک الذین یؤمنون بآیاتنا جڑے ویلے آندے پائن اللہ فرمایا ہے اے عام نہیں آندے پائے بلکہ میرے محمد رسول اللہ دے جماعتی آندے پائے میرے محمد رسول اللہ دے غلام آندے پائے میں اپنے پیغمبر نو اعلان پیا کرنا میرا پیغمبر جڑے ویلے تیرے کولوں حاصل چونکہ اے تا پیغمبر دے دیدار دے بھکھے ہوئے دے تے محمد رسول اللہ دے دیدار دی خاطر آندے پائے اس ویکھ لے صرف دیدار مصطفیٰ دی خاطر اپنا سارا کچھ تن من تن قربان کر کے آندے پائے نہیں مگر میں اللہ وینا دے دلان دی طرف ویدہ کھلوتا ہوں علم ما فی قلوبہم میری آئینا دے انہاں دے دلان دے نظرہ کھلوتی ہوں یعنی انہاں دے دل دے تقدس نوے کے میں اتلیاں میلہ کچھلا وی اللہ آپ دھو کے صاف کر چھوڑی آئے ہوں جڑے میرے تے پیغمبر دے گولان دے پائے اے عادتاں تے عظیمتاں تے عزت دے
طور تے سارے تو پہلے آدھیا ہویا جڑے ویلے اللہ نے کنڈا کھٹکاونا ہے تو میرا پیغمبر باہر سے تے انہاں سارے تو پہلے عزت اللہ کرا السلام علیکہ انہاں سارے تو پہلے تے محمد رسول اللہ دوتے سلامتی دیا دعاواں کرنی آئے مگر میرا پیغمبر خبردار انہاں نو سلام نہ کرن دے میں اے جڑے ویلے تلے آندے ہوئے اے اگر تینوں سلام کرن لگے تا تو آنکھیں ٹھہر ونجو کول سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ ٹھہر ونجو میں محمد رسول اللہ دے دولے والے ہوں میں محمد رسول اللہ دے یار تے دیوانے ہوں ٹھہر ونجو تسا سلام نہ کرو کیونکہ تواڈے واسطے سلام دے تحفے سپیشل اللہ پہ کھلیں دے ای شان تے مرتبہ بڑے آئے کہ محمد رسول اللہ دے گروہ دے اندر شامل ہوئے سب تو بڑا عظیم الشان سبق دے درس اللہ دی کتاب قرآن میں دیتا ہے تے اسے دیتا ہے تے جڑا پلدا گیا ہے بڑھدا گیا ہے محمد رسول اللہ دی جماعت دے اندر داخل ہوندا گیا ہے اندازہ کرو اللہ کریم نے فرمایا ہے میرا خیال ہے بے ذوق کو ویلا کہ تو صاحب کہ جو نماز دا ٹائم ہی ہو گیا نا ہاں جی ادھرو ہی نہیں بولو چاہ اللہ کریم نے فرمایا ہے یا بنی آدم لا یفتننکم الشیطان او بنی آدم دی اولاد دھیاں تے پتراؤں دھیان کرے آئے شیطان ہمیشہ فتنے دی طرف زور دیندہ رہ ویندہ ہے جدن اس نے ویکھنا ہے کہ اے بندے سارے محمد رسول اللہ دی جماعت دی طرف راغب ہوندے ویندے اے او ٹولا ہے جڑا ٹولا محمد رسول اللہ نے تیار فرمایا ہے جدن اس نے اے کوشش ویکھنی ہے پئی کہ او بھی تواڈے اندر فتنہ تے فساد برپا کرن دی کوشش کریندا رہے ویسی او تواڈے اندر منافقتاں تے بغض تے عداوتاں پیدا کرنیاں شروع کر دے سی کیونکہ سارے تو پہلے بھی او دا کام او دی محنت بھی سے چیز تے اڑی کھلوتی ہونی ہے کیونکہ اس نے پہلے دعویٰ کیتا ہے اللہ کہ سارے تو پہلے میری کوشش ہونی ہے کہ ایتا اللہ دے دین والی جماعت دے ٹولے دے اندر نہ آمن تے دی اگر آوی گئے وط اے راسن تو اٹھائیں تے میں انہ دے اندر ایسی بیماریاں پیدا کر دے ونی آئے نے ادلے بلتا انہ دا اسلام والا ودا رہے وجڑائے ایمان تے اسلام دا دعوت ودا رہ جاوڑا ہے اے ٹولا تا محمد رسول اللہ دی جماعتیاں دا کھواوڑیا چونکہ لوگا دیا نظرہ دے اندر تے سمجھے ویسن جناب اے محمد رسول اللہ دا بھی حضب ہے پیا اے فلانا ٹولا بھی محمد رسول اللہ دیا فلانی جماعتی محمد رسول اللہ دیا ہے مگر اس نے ایو دیا طرز دے انداز رکھنا ہے کہ اے دعویٰ کھلوتا کریں دا یا دامت الارواح فی اجسادم ہن قیامت دی صبح تھوڑی میں لانتی تبن گیا تے میں زندگیاں نبیاں کروا لیا ہن میں بھی دعویٰ کھلوتا کرنا انہوں ہدایت علی پاسے کوئی نہ آن دے سا انہوں تیرے محمد رسول اللہ دے اس رستے تے جماعت علی پاسے کوئی نہ آن دے سا تے دے اگر آگی ونجن وقت میں انہ دے تو پچھو کو چل دوتے وٹ دیتی رکھنا ہے کہ ساری زندگی میں انہ دیا کھچا دوتے چڑھا رہے ویسا کہ جدن ادعوت کریں سن مگر
عملی لحاظ نال بالکل کھولے دے کھولے ہونے نہیں، کیونکہ شیطان نوں بھی پتہ ہے پیا کہ میں انہاں دے کولوں ایسے کرتوت کرواونے جڑے انہاں بندیاں دی اپنا نظر دے اندر ایک بیان دیتا بالکل معمولی ہونے، انہاں نے کوڑ بھی ود ود کے مارنے دے، لوگاں نوں خراب تے خستہ بھی کرنا ہی نہیں کہ لوگاں دے اندر بغض تے عداوت تے منافقت بھی پا چھوڑنی آئے، مگر انہاں دے ماحول دے مطابق اے معمولی جی گناہ سمجھا جاونا بندیاں نے ایو جیاں گلاں تے کان بھی کوئی نہیں دھرنا، توجہ بھی کوئی نہیں کرنی، مگر حقیقت دے اندر سمجھی وداؤنا کہ میں متقی آ پیا، میں بہت بڑا ہی پرہیزگار آ پیا، بس میں آ پیا جڑا ایمان تے اسلام دا دعویٰ میں کیتا ہے پیا، لہذا میرے اندر ایمان ہے پیا، باقی سارے غدار تے بے ایمان ان پہ اللہ میں انہوں یہ حالتاں دے اندر پہنچا دے بنایا۔ اللہ کریم فرماندا ہے چل سورا چھڑا ایمان تے اسلام دے دعوے تے بھی ایسا گلاں کوئی نہیں مکاونیاں، او دعوے تو ہر کوئی کریندا رہے ویسے الا عبادک منہم المخلصین، مگر جنے دلوں ہو کے دلوں طور دوتے میرے محمد رسول اللہ دے حزب نال تعلق دے جوڑ پیدا کر لیا، او دے اتے تن شیطان دا اثر کوئی نہیں ہونا، وطے بھی تا اپنی طرفوں دعوے کھلوتا کریں دائے پیا۔ اللہ فرماندا ہے لا یغتب بعضکم بعضا، مگر شیطان نے آکھیا ہے میں یہ چیز نہ دے اندر ساریاں تو پہلے رائج کر دے ونی یا ویکھ لے شریعت محمد رسول اللہ دے موٹے موٹے مسائل دے تو ہر بندہ مد نظر رکھیندا رہ ویندا ہے، مگر اپنی زندگی دے معاملے دے اندر جنہ مسائل نو تو معمولی سمجھنا ہے، اللہ دی قسم دن قیامت دے تیرے سامنے 302 دا کیس بن کے آونا یا، مگر اٹھے ایسی حالت کیفیت ہونی ہے کہ تیرا کچھ بھی تھے کماونا یا ما قدمت یدا، او دن قیامت دے جڑا کچھ بھی تیرے سامنے آونا ہے تے حضرت انسان دے اپنے ہتھاں دی کمائی ہونی ہے یا وجدوا ما عملوا حاضرا، وقت اٹھے تا تو واپس آن دا موقع کوئی نہیں لگنا، وقت اٹھے تیرا دعویٰ کدے جاونا ہے، اٹھے بھی تو آنکھ سے میں محمد رسول اللہ دی جماعت دے اندر داخلہ ہوں، اللہ کریم فرماتا ہے کہ جے اگر ایک قدائی بھی نہیں ہو سکتا ہے کوڑا شاہ جانی لانتی نے اے میرے محمد رسول اللہ دی جماعت کو بدنام کرنا اللہ ہے، میرے پیغمبر دی جماعت دے اندر تیو جیاں گدیاں غاتاں کوئی نان پیا، میرے پیغمبر دی جماعت دے اندر تبوست عداوت کوئی نہیں، مگر اے دعویٰ ایمان تے اسلام دا کرندہ رہ وینا کہ دعویٰ محمد دی جماعت دا کرندہ آئی تے ایک دوئے دیاں آپس دے اندر جڑا کٹن دی کوشش کرندہ رہ وینا آئی، خیدتاں کرندہ آئی، اتو ہورن دائی تے وچو ہورن دائی پیا، تا اللہ کریم نے فرمایا ہے اذ یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا۔ محمد الرسول اللہ دے جماعت والے انہوں تے دین تے اسلام دے کھوکھلے دعوے کرنے والے، مگر فرق کیا ہے؟ اللہ فرمایا ہے صرف تیری اپنی کوشش اور محنت ہونی چاہیے، حقیقت دے اندر میں یہ جو منافقت نو تو یہ جو پلیت نو ایسے پردے دے اندر رکھی ہے، اگر رب چاہے تو اگر اس دا پردہ فاش کرے تو ظاہراً اس دا چہرہ لے کے پہچان لے سے کہ واقعی یہ محمد دے حزب والا بندہ ہے کہ اتو اور تے وچو اور منافق ہے بیان۔ اللہ دے دربار دے اندر کامیاب ترین انسان ہوئے کہ جدن تعلق تے جوڑ پیدا کیتا ہے وقت دلی تعلق تے جوڑ بنائے، دل نال تصدیق کر، تائید کر
محمد رسول اللہ دی جماعت کے گروہ دے اندر داخل ہو، ورنہ کھوکھلا ایمان تے اسلام دا دعویٰ رکھن والے دنیا کائنات دے اندر بہت زیادہ آئین پہ، مگر جس نو اج تو ایمان تے اسلام سمجھ رہا ہے، اے تو حقیقت دے اندر بھول بھولے کے دے اندر ودا ہویا ہے۔ تینو شیطان نے تیرے عقل دوتے پردہ چاڑ کے تینو یہ جیا بے ایمان بڑا چھوڑیا ہے کہ تو سمجھ رہا ہے کہ بس میں ہی میں آیا پیا۔ اصل دے اندر حقیقت تا سامنے اس وقت کھل رہی ہے جدن وجدوا ما عملوا حاضرا، جدن بالکل سامنے سکرین بڑھ کے آوے سی، اس وقت تینو پتہ لگ رہا ہے کہ واقعی میں اس حزب دے اندر داخل ہونا ہاں جڑی جماعت محمد سونے نے تیار کی تھی ہے۔ محمد الرسول اللہ دی جماعت اس واسطے تا اللہ کریم نے انعام اور اکرام ذکر فرمائے، اے محمد الرسول اللہ دی جماعت ہے کہ جس دے ایمان دا دست انداز اللہ نے اس انداز نال سونا اور پسند آیا ہے کہ اللہ نے قیامت دی صبح تو اس دے بعد دے اندر آون والے بندیاں دے ایمان و اینان و رشد و ہدایت دا نمونہ بڑھایا ہے، معیار بڑھا چھوڑیا ہے۔ لیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وقرأ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اللہ کریم نے فرمایا ہے جس تنو سمجھنا آوے وقت ویکھ لو میرے محمد رسول اللہ دے جماعتیاں وال، میرے محمد رسول اللہ دے دیوانے تے پروانے وال ویکھ لو، میرے محمد رسول اللہ دے منن والے نے کس طرز دے انداز نال ایمان پیدا فرمایا ہے کہ جدر دائرہ اسلام دے اندر داخل ہوں دے گئے وقت جیوے جیوے سمجھا دی گئی جڑی گل کو محمد رکیندہ گیا ہے رک دے گئے، جڑی گل دی طرف محمد اشارہ کرندہ گیا ادائی دوڑ دے گئے، وقت دین تے اسلام دے مقابلے دے اندر شان محمد رسول اللہ دے مقابلے دے اندر وقت دنیا کائنات دیا بادشاہ تاغائی آئے، وقت جتنا بھی انہاں دے مقابلے آئے، مگر اس چیز تے ڈٹے رہ گئے کہ اللہ فرمایا ہے من جاہد فینا کریم پہ اعلان کرندہ ہے کہ انہاں منافقہ واسطے نہیں ہے، دوگلیاں واسطے نہیں ہے، پلیتاں تے غیبت کرن والے واسطے نہیں ہے، کھنڈ پچھو بیٹھ کے محفلہ بڑھا کے کتے طرح بھوکن والے واسطے نہیں ہے، اے انہاں واسطے اللہ خطاب پہ کرندہ ہے جڑے اپنے لنگوٹا کس کے محمد رسول اللہ دی جماعت دے اندر داخل ہونا چاہتے ہیں۔ اللہ فرماندہ ہے او بھاوے کوئی ملا ہوئے، بھاوے کوئی جاہل ہوئے، بھاوے پیر ہوئے، بھاوے وزیر ہوئے، بھاوے نقشیر ہوئے، باوے الف نو کلی جانن والا ہوئے، او بندے آج در دل دے اندر میرے محمد رسول اللہ نال ربط دے تعلق پیدا کرن دا دعویٰ کر لے یا وقت ہون بھی تا ایک واری زندگی دے ایک موقع دوتے اپنا ڈانگ لے کے سدھا ہو کھلو من جاہد فینا وطینانو زندگی دے قائم اور دوتے منافقانو تے شیطان دے ٹولے آلیانو قدائیں لچک نہ پیا بھی کھاویں، انہاں دے سامنے دلہ تے بے غیرت بڑھ کے سر نیوان نہ پیا کریں، گردن نچی کر کیونکہ تو محمد رسول اللہ دے ٹولے والا ہے من جاہد فینا۔ اللہ فرماندہ ہے وقتاً فوقتاً زندگی دے اندر مشکلات آندیاں رہے ویسنی مگر وے سمجھ لویں کہ تیری کڈ دوتے میں اللہ دی رحمت دا ہاتھ ودا ہے۔ من جاہد فینا اللہ فرمایا ہے ایک واری میری خاطر تکڑا تو یہ جو ڈر وینا ہے اتھے قلت تے کسرت دا معاملہ نہیں ہے، اس چیز نو مد نظر نہ رکھ، اے چیز دیکھ کہ اگر جے تو واقعی محمد دی ٹولی تی جماعت دا ہے ان قید الشیطان کان ضعیفا وقت شیطان دا کوئی بھی دعوت ہے مومن تے مسلمان دو تے اثر نہیں کر سکتا ہے۔ ایک واری تکڑاؤ من جاہد فینا اللہ
اللہ کریم نے فرمایا ہے ایک باری میری خاطر بھاویں اپنے نال مقابلہ کرنا پوے تے روگردانی نہ اختیار کرے انہاں دے نال متھا دے لائے اپنے بیگانیاں دے نال لڑون ہاں جڑے ویلے مقابلہ کرے سے سچا ہکو چنیا ہویا میری دھڑ دا بن نہیں آگا اس لیے ابتدا دے اندر تا تینوں تھوڑی جیا تکیاں تے مشکلات آنی آئے نہیں مگر اللہ فرماندا ہے میں ویکھنا ہے جو خالص میرے محمد رسول اللہ دے ٹولے والا یا تے دل دے اندر تیرے تقدس ہویا میں اللہ دے دین تے قرآن والا اللہ فرماندا ہے لنا ہدینہم سبلنا ڈاک چاہ کے قرآن دے حق والی واز تو کرے داوانی نہ دے اتے میڑے تو پھرے داوان تے اگو تیرے رستے دے اندر کنڈے وچھاون والے موتا میں اللہ آپ سٹین دا ویسا صدق دل نال محمد رسول اللہ دی جماعت دے اندر داخلہ لین دا ایک باری دعویٰ کر لنہدینہم سبلنا ہاں ابتدا دے اندر تھوڑی جی مشکلات آسن مگر واتری جی اس دے باوجود کمر بستہ ہو کے کھلوتا رہے ہو لنہدینہم سبلنا میں اللہ اور دی قسم ہے میں تیرے رستے ہی ہو جائے بڑے انسان جیتے تائیں جاتے لو وہم و گمان کوئی نہیں ہو اللہ ملدی توفیق دے آخر دعوانا الحمدللہ رب